حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بڑا خوبصورت واقعہ ہے کہ آپ اس وقت امیر المومنین سن اور بازار وچ آ رہے سن مدینہ شریف۔ اک نوجوان شراب بغل وچ دبا کے جا رہیا سی۔ شراب ایتھے رکھی سی، بغل ایہنوں سدے نے، تو جا رہیا سی۔ حضرت عمر نے اوہنوں ویکھ لیا تے اوہنے حضرت عمر نوں ویکھ لیا۔ حضرت عمر نوں وی پتہ لگ گیا کہ اس بغل وچ شراب دبائی ہے تے شرابی نوں وی پتہ لگ گیا بئی میں دبائی۔ ہن اوس اپنے رب اگے دعا کیتی، یا اللہ، جے اج میری لاج رکھ لے نا عمر اگے، تے میری توبہ سچی ہے۔ ایہہ مڑ اتھوں ایتھے آؤندیاں تائیں اس اتنی گل کر لئی، حضرت عمر کول آ گئے۔ تے جیہڑا مالک اگے دعا کرے، توبہ کر کے، اوہدی تے رد کردا ہی نہیں میرا مالک۔ اک برصغیر دی تاریخ وچ بادشاہ گزریا، بابر، جیہڑا بڑا مشہور مقولہ ہے، بابر بعیش کوش کہ عالم دوبارہ نیست۔ بابر نے پانی پت دی جنگ وچ، جدوں دی انڈیا وچ ہندوستان نال، ہندوآں نال جنگ ہوئی سی، تے اس اللہ اگے وعدہ کیتا سی، یا اللہ، اگر اس جنگ وچ فتح چا دیویں تے میں شراب چھڈ دیساں۔ پہلے شراب پیندا سی۔ ناممکن سی بابر دا جت جانا، لیکن اللہ پاک نے اس جنگ وچ وی فتح عطا فرمائی کہ اس بندے توبہ کر کے دعا منگی، ہن میں ایہدی قبول۔ جدوں بندہ اندروں توبہ کر کے دعا کردا ہے تے اللہ تعالیٰ اس دی سماعت کر لیندا۔ عزیزانِ من، میرے اللہ قرآن وچ فرماندے نیں، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ میرا رب فرماندا ہے، جدوں بندہ میرے توں سوال کردا ہے، میرے توں طلب کردا ہے، میں اپنے بندے دے قریب ہو کے، إِنَّ رَحْمَتَ اللَّهِ قَرِيبٌ مِّنَ الْمُحْسِنِينَ۔ عزیزانِ ذی وقار، بندہ توبہ کرے تے سچی کرے، اللہ تعالیٰ قبول فرما لیندے نے۔ شراب دی بوتل بغل چ رکھ کے وی کوئی آکھے کہ فضل تیرے دی آس کریما، تے ہور ضرور نہیں کوئی۔ صدقہ یار حبیب اپنے دا، تے بخش خطا جو ہوئی۔ رب کولوں بخشش منگے، اللہ عطا فرماندا ہے۔ رب کولوں معافی منگے، اللہ عطا فرماندا ہے۔ عزیزانِ ذی وقار، نہ کسے دربار تے گیا ہے، نہ کسے مسیت وچ گیا ہے، بندے دل وچ، اللہ تعالیٰ تے بندے دی شہ رگ توں وی قریب ہے، نحن اقرب الیہ من حبل الورید۔ بندے اوتھے ہی تے درخواست دینی ہے، اوتھے ہی معافی ہو جانی۔ کوئی لمبے چوڑے پراسس دی تے ضرورت کوئی نہیں، اندر ہی تے ساری گل ہے، اوتھے ہی ساری گل مک جاندی ہے۔ جے بندہ مکا چھڑے تے گل اوتھے ہی مک جاندی ہے۔ عزیزانِ ذی وقار، اللہ اکبر۔ اپنے دل وچ توبہ کیتی، سچی کر لئی۔ حضرت عمر فرماندے، کی چکیا ہویا ای؟ اوہدے منہ وچوں نکل گیا، یا امیر المومنین، سرکے سرکے دی بوتل اٹھائی جانا۔ سرکار، میں سرکے دی بوتل اٹھائی جانا۔ ہے سی شراب۔ تے توبہ تے اس کر لئی سی۔ حضرت عمر نے فرمایا، لیا بھئی، چیک کرا۔ اس نے بوتل پیش کیتی تے اندروں ڈرے پیا۔ انہاں نے کھولی تے انج کر کے نک نال لائی تے سنگھی۔ اتوں ڈھکنا بند کر کے فرماندے نیں، ہاں یار، ایہہ تے واقعی سرکہ ہے۔ اوہ بندہ رون لگ پیا۔ حضرت عمر فرماندے نیں، بیلیا، روندا کیوں ایں؟ عرض کردا اے، امیر المومنین، سچی بات ایہہ وے، ایہہ سرکہ نہیں، شراب دی بوتل ہائی، لیکن میں توبہ کر کے اپنے رب کولوں دعا کیتی اے، میرے رب نے میری منظور کر لئی اے۔ روندا ایس توں پیا، بغل ہیٹھ شراب دی بوتل رکھ کے وی دعا کیتی اے تے اوہنے منظور کر لئی اے۔ اگر پہلاں کردا ہوندا تے اللہ تعالیٰ کتنا راضی ہو گیا ہوندا۔ جیہڑی اتنی عمر برباد ہو گئی اے، اوہدے توں دور رہ کے، اوہدیاں رحمتاں توں دور رہ کے گزار دتی اے۔ افسوس تے اوہدے تے کہ اوہ ایڈا کریم اے بھئی جے بغل دے تھلے رکھ کے شراب تے توبہ کر جائیے تے مڑ وی معافی عطا فرمائے۔ شرط ایہہ اے، توبہ سچی ہووے، دین وچ پورا آن دا ذہن بنیا ہووے، بندے دا عقیدہ ہووے، رحمت دا دریا الٰہی ہر دم وگدا تیرا، جے اک قطرہ، جے اک قطرہ بخشیں مینوں تے کم بن جاندا۔ رحمت دا دریا الٰہی۔ أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه وأسأله التوبة۔ توبہ کر جانا وی بڑا کمال اے۔ دیہاڑی وچ 70 مرتبہ دعا منگنا رسول اللہ توں منقول اے کہ آقا علیہ الصلوٰۃ والسلام ہک دن وچ 70 مرتبہ اللہ توں توبہ کردے، حالانکہ آپ معصوم ہن۔ آپ نوں سمجھ آئی کہ نہیں؟ اسی جیہڑے بھرے آں گناہواں نال، سانوں خیال نہیں آوندا۔ اپنے اذکار اور وظائف وچ توبہ نوں وی شامل فرماؤ، ایہہ بہت بڑا ذکر اے۔ أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه وأسأله التوبة۔ مالکا میں توبہ کر، یا اللہ میری توبہ۔ توبہ کردیاں رہنی چاہیدی اے۔ پتہ نہیں کس ویلے موت آ جائے، جے موت توں پہلاں توبہ نصیب ہو جائے تے بندے دا اونج کم بن جاندا اے۔ فائل تے کھلسی، پر ایہہ تے اکساں آہدے نا بھئی یا اللہ ہائی سہی، پر توبہ کر لئی اے جے منظور چا کریں۔ اے عزیزانِ ذی وقار، سجنو اور پیاریو، میاں صاحب فرماندے نیں، رحمت دا دریا۔